دن آ رہا جڑے پھول مڑن دے اس تو وڈا لانتی کوئی نہیں جڑا پھول ویچے. سنو جی میری گل, جڑا 14 نو پھول ویچے, پھول بھی ہے کوئی سرخ چیزیں بھی کوئی میں نہیں پتا, گفٹ لانتی اس تو وڈا کائنات ہی کوئی نہیں جڑا اس دن پھول ویچے تے پھول خریدے تے پھر اگے پھول دے. اس تو وڈا لانتی کوئی نہیں. بالکل تسی انجے گل کرنی اگے. ایک مسیح تے نہیں تو میں اور بھی گل کر دینی سی. حلالیاں دے کام نہیں, حلالیاں دے کام ایون کہ 14 فروری تیرے کو اگر ٹائم ہے تو او پیسے دا کسی غریب نو کوئی شے لے دے. تیرے کو بہت فاروق وقت ہے تے بیٹھ کے رسول اللہ تے درود شریف پڑھ. ہاں جی, تیرے کو بہت ٹائم ہے تو بیٹھ کے قرآن مجید پڑھ. جی بہت ٹائم ہے تو ماں تے باپ دے پیراں دی مالش کر. تے منڈیو حضور دی غلامی اختیار کر.